ربی پہلا چڑھیا تے نہ ہوئی جس دن محمد پیارے دا چمکارا ربی پہلا چڑھیا تے نہ ہوئی جس دن محمد پیارے دا چمکارا وجیا ہویا مرغ دی بانگ تھی جی دا ویلا دن پیر مطلب دا دربار سجیا پنجا تے پنجا دن ہوئے برا ظالم لئے ہاتھیاں بدکار گجیا سورج تے تی منٹاں جا برج حمل تھی اگے لانگ کے روشنائیاں وکھائیاں صبح جا سو آئی تے حساس کے شبنم خوشخبریاں سارے جگنوں سنائیاں یکم جیٹھ دیا نیدن جیٹھا جیٹھو سن بکرمی سی 628 571 سی سن عیسیٰ سندہ اپریل یمنانی تاریخ بائی وقت 4 بج کے تبھی منٹا ہوتے گھڑی مکی لوگاں جو شمسی بڑھائی مرفج گھڑی حال دی جو ہے چالو 9 بج کے 57 منٹا تھے آئی برے باپ دا بیٹا اجتے اجمعا یتیم آیا جگتے میرے اللہ اللہ ورفعنا لکا ذکرک بڑے بڑے نبی آئے پر اے اللہ نے بولیا کسم جملہ نہیں ورفعنا لکا ذکرک ہر دور میں ہر لحاظ نان ہر قیدو میرا حبیب بلند ہے پیارے دوستو ذرا غور کرے آئے سونے نبی نو جدو اللہ نے پیدا فرما چھڑیا حلیمہ بھی آئی ہے اور دائیاں بھی آئیاں لیکن حلیمہ دی قسمت اچھی نکلی ہے او جدو لے کے جاویں لگی ہے سواری اتنی کمزور ہے جدو سوار ہو گئے تے اتنی تیز چل دی ہے اینج لگتا جو میں سعودی ایئرلائن ہے پی آئی ایئر لائن نہیں سعودی ایئر لائن ہے وہ چل دی جا رہی ہے 2 راتاں دا تے 2 دناں دا سفر اگے چلا گیا سی بیلیاں عورتاں نالوں تے انہاں نوں کٹ مارن لگی ہے انہاں نے ناکا لا لے آکھن لگیا او حلیمہ اے سواری او نہیں ہے اے دا سواری کسے نے تینو غریبنی سمجھ کے بکے دے چادر نے دے دیتی ہے حلیمہ نے جواب دیتا فرما دیئے حلیمہ او سواری دا ہوئے پر سوار بدل گیا ہے ہاتھ چوک کے سبحان اللہ بلند آواز نال سواری دا ہوئے پر سوار بدل گیا ہے او اکھن لگیاں او اتنی تیز سواری نو کیوں دوڑا رہی ہے کانو انی تیز ڈاچی نو دوڑائی جانی ہے کانو انی تیز ڈاچی نو دوڑائی جانی ہے کانو انی تیز ڈاچی نو دوڑائی جانی ہے کیڑی دنیا دی دولت لکائی جانی ہے کانو انی تیز ڈاچی نو دوڑائی جانی ہے کیڑی دنیا دی دولت لکائی جانی ہے حلیمہ جواب دن دیئے اور جنہوں چھڑ دیتا تو سا یتیم جان کے جنہوں چھڑ دیتا تو سا یتیم جان کے جنہوں چھڑ دیتا تو سا یتیم جان کے میں چوک لے آدلہ دا حکیم جان کے اسے حدینوں میں جھولی ویج پائی جانیاں تایوں انی تیرے ڈاچینوں دوڑائی جانیاں او جسدی مثال نہ مثال لبیا او جسدی مثال نہ مثال لبیا او جسدی مثال نہ مثال لبیا منو آمنہ دی جوڑی وچو لال لبیا اس لال نو میں گودی وچ چائی جانیا تایو انی تیز ڈچن دوڑائی جانیا ورفن